چند دن قبل میری بیٹی دا ویاہ سی۔ برادری برادری دے دکھ درد جاندی اے، خوشی وی جاندی اے، غم وی جاندی اے، صحیح وی جاندی اے، غلط وی جاندی اے۔ میں اپنے سسرال نال 15 سال لڑدا رہیا، کیونکہ ظالم سن۔ بچی دا میں نکاح دے بیٹھا سی بچپنے دی حالت دے اندر، لیکن اللہ فضل کیتا، میری برادری خود اس گل دا حلف دے گئی۔ 15 سال میں روندا رہیا۔ مینوں دوستاں مشورہ دتا کچہری چاڑھ، میں کہا مر جائے گی، میں کچہری نہیں چاڑھنا۔ 15 لکھ روپیہ میں خرچ کیتا ہے، لیکن انہاں طلاق نہیں دتی۔ اللہ دا فضل ہویا، ہر نماز نال دعا دی برکت کہ او برات لے کے جدوں آئے، چند دن قبل انہاں سانوں، والد صاحب موجود نے، انہاں کہیا جی وڈا جیہڑا بیٹا نکاح تسی دتا ہے، او باہر دے ملک جا رہیا ہے، لہذا اسی مجبور ہاں، تہاڈی منت کرنے ہاں، چھوٹے نوں دیو۔ اسی آکھیا ٹھیک ہے جی، چھوٹا وی تہاڈا ہے، وڈا وی، آ جاؤ۔ جدوں برات لے کے آئے، انہاں دی گھر the family دے افراد سانوں دسیا کہ تہاڈے توں بدلہ لینا چاہندے نے۔ اے وڈا جیہڑا بیٹا ہے، کوئی باہر دے ملک نہیں جا رہیا، او ایتھے، او کاروباری وی ہے، اوہدا روزگار وی ہے۔ اے جیہڑا تہانوں دے رہے صرف بدلہ لین واسطے، اے بالکل نکما ہے، کسے کم کاج دے اندر نہیں۔ لہذا او خود برادری والے، میں خانہ خدا چ بیٹھا، میرے قریبی جیہڑے برات نال آئے سن، میں اللہ دے گھر چ بیٹھا، انہاں مینوں کہیا بالکل نہ دیو، اگے انہاں ساڈی بچی نوں قتل کیتا ہے، تہاڈی نوں تکلیف دین گے، اساں بری الذمہ، انہاں نوں نہ دیو، انہاں نوں نہ دیو، انہاں نوں نہ دیو۔ اگر میں جھوٹ بول رہیا، ریکارڈ ہے۔ او مسجد وچ آ کے حلف چک دین، قاری الطاف چشتی ساری زندگی خطاب چھڈ دے گا، معافی منگے گا، جب تک میں زندہ رہواں گا میں تقریر نہیں کراں گا پورے ملک وچ۔ خود انہاں مینوں منع کیتا، نہ تے کہ میرے مامے دی بیٹی نال انہاں جو کجھ حشر کیتا۔ پھر میرے چاچے دی بچی نوں 6 سال انہاں ماں باپ نوں نہیں ملن دتا۔ اللہ جدوں انہاں نوں لے آیا، میں انہاں توں پہلے، کیونکہ میں کہیا وڈا طلاق دیسی تے چھوٹے دا نکاح ہوسی۔ وڈے توں بحمد اللہ تعالیٰ میں طلاق لئی، گواہ وچ موجود نے نذیر جوئیہ، سید شیر شاہ۔ اسٹام وی لکھایا ہے اور منہ نال وی اکھوائی ہے۔ جدوں طلاق ہو گئی، میرا بیٹا اور بھائی میرے گھر کھڑے سن۔ جدوں نکاح پڑھاون والے گئے، انہاں کہیا جی اسی نہیں دینی۔ اسے گھر وچ وڈا نکاح طلاق دے، چھوٹے دا نکاح پوے تے ساڈی بیٹی، ساڈی وی بیٹی، اسی حق رکھنے ہاں۔ انہاں شور پایا، لڑائی بنی ہے، اسی انہاں نوں واپس کر دتا ہے۔ 3 گھنٹے بعد آ کے انہاں کہیا جی ساڈا جیہڑا کجھ لگا دیو۔ انہاں جناب 81,000 میرے توں لے لئے، کپڑے وی لے لئے۔ ہن المیہ کی ہے؟ حق تے بندا، جنہاں دی برات واپس گئی، او احتجاج کردے، انہاں کول موبائل سن ہر اک بندے کول۔ میری برادری احتجاج کردی، جلوس کڈھدی، پنڈ دے چوک وچ کھلو کے اپنا جلوس ریکارڈ کراندی کہ میڈیا والو، پاکستان والو، قاری الطاف تہاڈے کول تقریر کرن آندا ہے، ساڈے نال اس اے معاملہ کیتا ہے۔ برادری خاموش، لیکن چند مذہبی میرے مخالفین چشتی، توجہ ہے، جنہاں نوں میں 6 سال توں چھڈ چکا، انہاں دا میرا کوئی تعلق نہیں۔ انہاں جناب تحریر کر کے نیٹ دے اتے سٹ دتا مینوں بدنام کرن واسطے۔ تحریر کی کیتی کہ قاری الطاف نے اپنی بیٹی دے پیسے لے کے اگاں نکاح کر دتا ہے، بھاری رقم لے کے ایہدے بیٹے نوں میں نکاح کر دتا ہے، ایہدے توں میں رقم لئی۔ آ بولو تے سہی یار۔ ایہدے کولوں میں رقم لئی ہے۔ اور نعوذ باللہ قاری الطاف دی بیٹی کہن لگی جی ادھر نہیں کراں گی ادھر۔ اینا جھوٹ اور اینی بکواس۔ میریاں بیٹیاں میں جاننا بحمد اللہ تعالیٰ۔ او چشتیو، سنو، قاری الطاف چشتی تہانوں چیلنج کر رہیا ہے۔ اے میں خود ریکارڈ کرا رہیا، دوسرا جمعہ ماہ رمضان مبارک دا۔ بحمد اللہ تعالیٰ، اللہ دا فضل اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی نگاہ، قاری الطاف چشتی بیان دے رہیا ہے۔ میریاں بیٹیاں یونیورسٹی دی پیداوار نہیں، میریاں بیٹیاں فصلاں دے اندر کم کاج کرن والیاں نہیں، میریاں بیٹیاں مدرسے دے اندر پڑھن والیاں نہیں۔ اللہ دا قرآن میں خود پڑھایا، میریاں بچیاں نوں میرے والد صاحب قرآن پڑھایا ہے۔ اج تک میں چیلنج دے رہیا، چیلنج، چیلنج، قاری الطاف چشتی دا چیلنج، پوری برادری وچوں صرف اک بندہ آ کے گواہی دے کہ قاری الطاف دی بیٹیاں اساڈی شادی تے آئیاں یا ساڈے غم میت تے آئیاں، میں ساری زندگی خطاب چھڈ دیاں۔ میری بیٹیاں شادی تے نہ گئیاں، بھاویں کندھ نال کندھ ہے نا، میری بیٹی شادی تے نہ گئی۔ میں اللہ نوں حاضر کر کے آکھ رہیا۔ سکا نانا میری بچیاں دا فوت ہویا، لاہوروں میت آئی قاری صاحب دے گھر، پہلی کوٹلی تے اولی دا 3 توں 4 ایکڑ دا فاصلہ ہے۔ نہ شریعت منع کردی، مینوں اللہ دی قسم، لفظ اللہ دی قسم، نہ میں منع کیتا۔ ہے، میں وی گیا، میری گھر والی وی گئی ہے، میریاں بچیاں نہیں گئیاں۔ نانے دی میت تے میری بچیاں نہیں گئیاں۔ میرا اللہ گواہ، میں نہیں منع کیتا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں کلمہ پڑھ کے حلف دے رہیا ہاں، میں بچیاں نوں منع نہیں کیتا کہ بیٹا تسی نہیں جانا، خود نہیں گئیاں۔ اتنا شرم اور اتنا حیا میری بیٹیاں دا اللہ تعالیٰ دے فضل نال میرے گھر دے اندر نے، اور اللہ تعالیٰ ایسا فضل فرمایا، ڈاکٹر تک میں بیٹیاں نوں لے کے کدے نہیں گیا۔ بخار ہو جائے، سر درد ہو جائے، گولی دینی جناب، اوہنوں کوئی پڑی دے دینی۔ اللہ ایسا فضل کردا، اس پردے دی برکت نال، حیا دی برکت نال انہاں نوں خیر ہو جاندی ہے۔ ہسپتال ڈاکٹر تک نوبت نہیں آئی۔ سمجھ آ رہی ہو؟ ایہہ جنہاں دے بارے بکواس کر رہے ہیں چشتی، میں انہاں نوں چیلنج کر رہیا کہ بھاری رقم لے کے تے او جناب بیٹی اگے دے دتی۔ او بھائی، قاری الطاف چشتی نوں 17 سال ہو گئے خطاب کردیاں پورے ملک دے اندر۔ میں چشتیاں نوں چیلنج کر رہیا، چیلنج، چیلنج، قاری الطاف چشتی the challenge. پورے پاکستان، کشمیر، سرحد، پنجاب وچوں صرف دو بندے لیاؤ جیہڑے آ کے گواہی دین اس مسجد دے اندر کہ قاری الطاف ساڈے نال پیسے مک کے آیا ہے۔ میں ساری زندگی خطاب چھڈ دیاں گا۔ توجہ ہے بھائی؟ اور میرے جناب پنڈ والے، میرے گاؤں والے، موضع کوٹلی دے افراد موجود نے، مسجد ہے، جمعہ دا خطاب، قسم خدا دی کوئی بندہ آن کے دسے کہ قاری الطاف چشتی فلاں توں پیسے لے کے آئے، ٹھگ کے آئے، لہذا اساں تیرے کول آ بیٹھے ہاں بھائی، الحمدللہ ایسی بات نہیں ہے۔ اور سنو، جنہاں ظالماں ظلم کیتا میری کردار کشی کرن دی خاطر، میری عزت نوں بدنام کرن دی خاطر، او چشتی ٹولہ ہے اور او چشتی توں وی ظالم منحرف نے۔ حقیقت دے اندر او چشتی دے وی دشمن نے، اک دوسرے نوں